والنجم اذا ہوا فرمایا میرے ستارے محمد مینوں تیری معراج دی بھی قسم ہے، مینوں تیرے میلاد دی بھی قسم۔ کدے رب یار دے میلاد دیاں قسماں چاہے، کدے رب یار دے میلاد دی سلام کرے تے جنہاں گناہگاراں دی بخشش لئی آیا انہاں نوں یار دے میلاد تے سلام نہیں کرنا چاہیے۔ اللہ تے میلاد دیاں گھڑیاں تے سلام کہہ رہا۔ نوجوانوں اینک لگے ہوئے نا بغض رسول دی تے پھر کدھرے بھی میلاد نظر نہیں آؤں دا، اینک لگی ہوئے نا عشق رسول دی تے سارا قرآن محمد دا میلاد نظری آؤں دا ہے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے چام چڑی دے اے نخرے یارو سورج لگے کلونا ویسے تو تسی بابا بلے شاہ دی نگری دے رہن والے ہو، تو انہوں میں سمجھاواں نا بھی تو انہوں سمجھ آ جانی چاہیے، بڑے باریک لوگ ہو۔ رات نے ایک پرندہ چھوٹا جا کالے رنگ دا اڑدا جنہوں چام چڑی کہندے نے پنجابی چ، چم چڑک بھی بعض علاقے پنجابی چ کہندے نے۔ او تساں نوجواناں کدے دن نوں نہیں ویکھی ہوے گی، او ہمیشہ رات نوں آندا ہے پرندہ۔ انہوں کسے پوچھیا کہ تو دن نوں کتھے ہونی ہے؟ تو وہ کہنے لگی کہ میں نا سورج چنگا نہیں لگدا، سورج چنگا نہیں لگدا، میں اس واسطے رات نوں آونی ہاں، مینوں سورج چنگا نہیں لگدا۔ اصل وچ معاملہ ہے کہ انہوں سورج دی روشنی چ نظر نہیں آوندا، وہ نبینا ہو جاندی ہے، انہوں رات دے اندھیرے چ نظر آوندا ہے۔ تے میاں صاحب مثال دے کے کی سمجھا رہے؟ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے چاؤم چڑی دے اے نخرے یارو سورج لگے کلونا اے بے قدرانو یوسف مصری کیوں لگدا سونا۔ او جڑا کہندا نا مینوں میلاد قرآن چ نظر نہیں آوندا، او چام چڑی ہے، او چام چڑی ہے، انہوں کتھے محمد دا میلاد قرآن چ نظر آوے، انہوں نظر ہی نہیں آوندا قرآن دی روشنی دے اندر۔ ہاں آ سنی ماما دے پتر او جنہاں رب نے دماغ کتنے حسین عطا کیتے کہ انہوں سارا قرآن محمد دا میلاد نظر آندا ہے۔ یہ مثال ہوگی انہاں دی، پر جدوں ساڈی واری آئی تے اوہی میاں محمد بخش فرماندے نے زیراں زبراں اتے شداں مداں سب شان تیری بچ آیاں اے آما لوکاں خبر نہ کائی اے خاصاں رمضان پائیاں۔ محمد علی ظہوری قصوری تواڈے قصور دا شاعر، انہیں آکھیا سی کہ میرا سارا نعتیہ دیوان ایک پاس ہے تے میاں محمد بخش دا کلا شعر ایک پاس ہے۔ کیونکہ سانو عشق رسول دی اینک لگائی نا، سانو سارا قرآن محمد دا میلاد نظری آوندا ہے۔ پڑھاں قرآن بے مرشد نال میں کدے بولیا نہیں، جدا مرشد بابا بلے شاہ ہو بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا وَشِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ ہم توجہ، اللہ نے فرمایا ایک قرآن مومنین واسطے شفا بھی ہے تے رحمت بھی ہے، شفاء و رحمت للمؤمنین۔ جدو آئی نا کملی والے دیواری
اللہ نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آیتاں دونوں قرآن دیاں جدو آئی نا قرآن دی باری تے اللہ نے فرمایا قرآن اپنے علی شفا بھی ہے تے رحمت بھی ہے، پر جڑا بیگانہ ہے نا فرمایا وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ ایک قرآن ظالمین واسطے خسارہ ہے، گھاٹا ہے۔ کیویں؟ کیونکہ قرآن نہیں مندے تے قرآن انہاں لوگاں واسطے خسارہ بن جاندا ہے۔ توجہ میرے بل بھائی، قرآن صرف رحمت للمومنین ہے تے کملی والا رحمت للعالمین ہے۔ یہ دا مطلب ہے کہ قرآن اپنے علی رحمت ہے، بیگانے علی نہیں، پر کملی والا اپنے علی بھی رحمت ہے، بیگانے علی بھی رحمت ہے۔ جدو رمضان دی 27ویں شب آندی ہے نا، وہ جڑے پوچھ دینا نا کہ محمد دا میلاد کتھے لکھے آئے، وہ بھی جشن نزول قرآن منا دینے۔ انہاں اپنی مسجد دے باہر بینر لگائے ہوندے نے اج جشن نزول قرآن اسی منا رہے ہیں۔ میں سچی دسیو قصور دے پڑھے لکھے نوجوانوں، وہ جڑا رحمت للمومنین ہے وہ تا جشن منانا جائز ہے، تے جڑا رحمت للعالمین ہے وہ تا جشن منانا جائز ہے۔ یہ رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تے رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے۔ پھر پڑھا قرآن، تسی نہیں بولے نہیں تے پڑھنا دینا سی۔ آج میں کوٹ رادہ کشن جا کے تقریر کرنی ہے، انہی سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاؤ۔ اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ۔ اللہ نے فرمایا اساں قرآن قدر والی رات نازل کیتا تے نال ہی فرمایا وما ادراک ما لیلۃ القدر، فرمایا تو کی جانے قدر والی رات کی ہے؟ اچھا یا اللہ تو دس دے قدر والی رات کی ہے؟ اللہ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، فرمایا 1000 مہینے نالو چنگی رات ہے۔ یا اللہ کیوں؟ وجہ فضیلت کی ہے، فرمایا تنزل الملائکۃ والروح، اس رات ملائکہ نازل ہوندے نے تے والروح یعنی روح الامین یعنی جبریل نازل ہوندے تے جبریل کون ہے؟ علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم، اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت لکھیتا ہے۔ او جیڑا رب وما خلقت الجن والانس الا لیعبدون، او جڑے رب نے انسان تے مخدوم آوے او رات نہیں منائی جا سکتی۔ میری ملت دے نوجوانوں مت کسے دے نال سامنن قلیلہ والا سودا کرو، ایمیں کسے دیا گلہ میں جا کے اپنے ایمان دا بیڑا غرق نہ کرے آجے۔ گج بج کے نبی دا میلاد مناؤ، وہ بڑے خوش بخت لوگ نے جنہوں اللہ اپنے یار دے میلاد دی توفیق دیندے۔ شب برات ہوندی ہے نا تے نمازی جاگ دینے، حاجی جاگ دینے، روزہ دار جاگ دینے، عبادت گزار جاگ دینے، متقین جاگ دینے۔ 27ویں شب ہوندی ہے نا رمضان دی تے اس رات بھی نیک سارے جاگ دینے۔ کیوں؟ انہوں نے پتا ہوندہ ایک رات عبادت کی تھی تے 80 مہینے دے 80 سال دی عبادت دا ثواب مل جانا ہے۔ پر جدو ہوندی ہے نا 12 ربیع الاول دی رات تے نمازی بھی ستے ہوندے نے، حاجی بھی ستے ہوندے نے، تہجد گزار بھی ستے ہوندے نے، متقی بھی ستے ہوندے نے تے وہ سارا دن جڑے سلنسر کڑ کے تے موٹر سائیکل چلان دے نا وہ ویلی کرنا لے، وہ ساری رات جا کے محمد دے میلادیاں جھڑیاں لگان دے رہندے نے۔ انہاں نوں پتہ ہوندا اسی تے گناہگاراں ساڈا تے عبادت نہیں ہونی، او چلو یار دا میلاد منائیے، کملی والا قیامت نے کرم دی نگاہ کر دے گا تے بیڑے پار ہو جانے نے۔ او رات عبادت والیاں دی ہے، اے رات عاشقاں دی ہے، اے عاشقاں دی رات ہے، اے عشاق مصطفیٰ دی رات ہے۔ انہاں ساری رات محمد دے میلاد دیاں جھنڈیاں لگانیاں تے انہاں نے جھنڈیاں بھی لگانیاں تے مرچاں بھی لانیاں۔ مرچاں بھی لانیاں تے کئیاں نو بڑیاں
لگنیاں بھی ہیں تے انہاں نے گناہگاراں نے ساری رات نبی پاک دے میلاد دیاں خوشیاں منانیاں گج وج کے میلاد منایو یہ کو پوچھے میلاد کتھے لکھے ہے تے پڑھا قرآن ہو رو بولو سبحان اللہ یہ سارا میں قرآن ہی پڑھ رہا ہوں مت کوئی آکھے کہ سنیاں دے مولوی قرآن نہیں پڑھ دے میں حافظ قرآن الحمدللہ آکھو میں ساری رات ہی پڑھ دا رہا پر میں او پڑھ لگا جڑا میلاد شریف دے حوالے نہ لے تاکہ آسانی نہ سارے نو سمجھ آ جائے اللہ نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلك فليفرحوا هو خير مما يجمعون ہو سکتا ہے کسی نے بیج خریدنا ہوئے جھڑیاں لگانی ہوئے جھنڈا خریدنا ہوئے تے خیال آوے کہ میں پیسے میلاد تے خرچ کرن لگا لوگ کہندے نے جن نے میلاد تے لگاندے ہو کسے غریب دی بیٹی دی شادی کر دیو ہے نا انہوں نے کہو پھر حج کرن کیوں جاندے ہو وہ بھی کسی غریب دی شادی کر دیا کرو عمرے تے بھی نہ جایا کرو کسی غریب دی شادی کر پر نہیں اتھے انہوں نے خیال نہیں ہوندہ جدو محمد دے میلاد دی واری ہوندی ہے نا پھر انہوں نے شادیاں دے خیال بھی ہوندے نے پر قرآن پتہ کی کہندے اللہ فرماندہ ہے ہوا خیر مما یجمعون اللہ فرماندہ ہے وہ جڑا مال جمع کر کے رکھے ہے نا وہ تیرے جمع نالو محمد دے میلاد تے جڑا خرچ کیتا ہے نا آ چنگائی قرآن ہوئے میں میتے علماء بھی سارے ذمہ دار ہیں نا قرآن ہوئے میں ذمہ دار ہاں تو سا مبارکہ دیتی ہیں ایک دو جنو آج فیس بک تے بھی سوشل میڈیا تے بھی تے آپ بھی انفرادی طور تے ایک دوسرے نے مل کے دوسرا جو مبارک دیتی تے بیلیاں نے پوچھنا اے میلاد دی مبارک دینا کتھے لکھے ہے کتھے لکھے ہے اے دیتے بھی میں قرآن پڑھا اے مبارک بعد دین تے بھی میں قرآن پڑھا اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بان لهم من اللہ فضلا کبیرا اللہ نے فرمایا مومنوں مبارک ہوئے مومنوں یا اللہ کا دی فرمایا بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا فرمایا تو انہوں مبارک ہوئے کہ تو آڑے کل اللہ دا وڈا ہی فضل آگے آج ہے بھائی فضل کیڑا کیڑا ہے فضل کنو کہندے نے پڑھا قرآن اچھی بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اپنی رحمت کا اشارہ اپنے یار بل کیتا فرمایا کملی والا میرا فضل ہے عرض کی تھی اللہ اسی تینوں فضل سمجھ دے رہے ہیں فرمایا واللہ ذو الفضل اللہ نے فرمایا میں فضل نہیں میں تے فضلہ والا ماں فضل محمد ذات فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین فرمایا جے میرا یار فضل بن کے نہ آیا ہوں تو سا گھاٹے جے رہ جانا سی پتہ لگیا فضل کملی والا ہے عرض کی تھی یا اللہ رحمت کون ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا فضل بھی کملی والا رحمت بھی کملی والا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اللہ نے فرمایا فضل بھی کملی والا رحمت بھی کملی والا نعمت بھی کملی والا عرض کی تھی یا اللہ سارا کچھ دے کملی والا عرض کی تھی یا اللہ کوئی اولاد نو فضل سمجھ دائے کوئی مال نو فضل سمجھ دائے کوئی کوٹھی دے کار نو فضل سمجھ
سمجھدا ہے، کوئی شہرت نو فضل سمجھدا ہے، کوئی حسن نو فضل سمجھدا ہے، اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی۔ اللہ فرمایا کملی والی آؤ، کسے نو میں ایک دو تین فضل عطا کیتے ہیں، تینوں میں دے کے فضل نہیں بھیجیا، تینوں بنا کے انج دا فضل بھیجیا ہے، جدروں جدروں لگدا جاویں گا فضل کردا ہی جاویں گا۔ زندہ باد میں زندہ باد قرآن اپنی تفسیر آپ ہی پہ کر دے۔ ایک آیت چلا فرماندہ فضل تے رحمت کران تے جشن مناؤ، فلیفرحو فرمایا، فلیفرحو جشن مناؤ۔ حالانکہ قرآن جو اللہ نے آپ فرمایا ان اللہ لا یحب الفرحین، اللہ فرماتا میں جشن مناؤن والے پسند نہیں۔ آمین۔ آپ ہی اللہ نے فرمایا فضل تے رحمت کران جشن مناؤ، تے آپ ہی اللہ نے فرمایا فضل بھی کملی والا ہے تے رحمت بھی کملی والا ہے۔ ایدہ مطلب آ جڑا اسی بیٹھے ہیں نا، اس سانو مفتی صاحب نے نہیں بٹھایا، سانو اللہ دے قرآن نے بٹھایا ہے۔ اللہ فرماتا میرا محبوب آوے تے جشن مناؤ، جشن مناؤ، تے فرمایا ہوا خیر مما یجمعون۔ آجڑا ملاد تے تسا عمل کرنے نا کہ توڑے باقی عملہ نالو چنگے نے، جڑے جمع مال کر دیو دے مال نالو بھی چنگے نے، اور یجمعون دے تحت مفسرین نے فرمایا تیرے عمال جڑے جمع کیتے نہیں نا، انہاں دے وچ جب تک ملاد نہ ہوئے تو انہاں عمال دی گارنٹی کوئی نہیں۔ اللہ فرماندا ہے یہ سارے عملہ نالو چنگا عمل ہے۔ تے بحث کرا میں وقت درکارے، آؤ میری ملت دے نوجوانوں، نبی کریم علیہ السلام دا اسی کیوں نہ ملاد منائیے۔ تساں تجربہ کر کے بکھیا ہے کہ محفل وچ جڑا بندہ آخر تے آوے نا، وہ آخر تے بہ جاندا ہے، کیونکہ انہوں پتہ ہوندا میں آخر تے آیا، میری جگہ آخر تے بن دیئے، تے آئے اسی ساریاں امتاں تو آخر چاں، تے جنت چسا ساوریاں تو پہلے جانا ہے۔ سچی دسی ہے فضل نہیں کملی والے دا، یہ فضل ہے نہ پھر کملی والے دا۔ میری ملت دے نوجوانوں، کسی فروٹ والی دکان تے جا کے ویکھو بلا کوئی گاہک آوندا ہے جڑا دکاندار نو کوئی پیسے پورے لے لو، تے تہاڈی دکان تے جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ ہے مینوں دے دیو، کوئی آوے گا نہیں نا۔ اسی تے 10 درجن کیلے لے لئیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے تے اسی او بھی دکاندار نو واپس کر کے کہنے ہاں میں پیسے پورے دیتے سودا کھرا لینا ہے۔ تو تے 10 درجن کیلیاں چ ایک گلیا کیلا قبول نہیں کردا، اس محمد دے میلادیاں دلیلاں پوچھنا جنہیں تیرے ورگے سارے ہی گلے سڑے چولی پا لے نے، تے آکھے گندے مدے منوں دے دے۔ میں کرم دی نگاہ کر کے انج دے بنا دیواں گا کہ نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرنگے۔ میں امریکہ تو سیدھا مدینہ شریف آیا نا حضرت،
مینوں ایک بیلی کہنے لگا کہ آؤ آسی صاحب تو ایک نا زیارت مدینہ شریف کرا کے لیا ماں غزوہ خندق والے مقام تے بالکل قریب ایک پہاڑی وہ چھوٹی جی پہاڑی دے ہوتے نا ایک چھوٹی جی غار نہ پوچھے غار کیڑی ہے انہاں آکھیا جی اینو مدینے چ غار سجدہ کہندے نے غار توبہ بھی کیا جاتا ہے یہ او غار جتھے نبی کریم 3 دن لگاتار امت واسطے رو رو کے دعاواں کردے رہے کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ کدے روندا رہیا جا کے غاراں دے وچ میں اس غار دی زیارت کرن گیا نا پیسا میں نوتے خیال آیا کہ آؤ غار جتھے کملی والے امتی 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 کہہ کے روئے تے غار دی زمین اتھرواں نال تار ہو گئی او کملی والے تے امتی امتی ہر سال نہ لکھیا کہ بدبخت امتی جڑا چان چڑے تے پوچھدا ہے نبی نبی کہنا کتھے لکھے آئے وہ نبی تے ہر سال تینوں یاد کرے تو کلمہ پڑھ کے پوچھنا نبی دا میلاد کتھے لکھے نبی نو یاد کرنا وہ جھلیا تو تے ساری زندگی میلاد مناویں تے ہر سال علی یا رسول اللہ دا نعرہ لگاویں نا ایک بار نبی دے امتی کہندا حق ادا نہیں کر سکتا وہ نبی تے ہر ویلے تینوں یاد کرے اور تو پوچھنا کہ دلیل پوچھنا کتھے لکھیا نبی نبی کہنا کتھے لکھیا یا رسول اللہ کہنا کتھے لکھیا حضور دا میلاد تے حضور دا ذکر کرنا کتھے لکھیا میری بلہ دے نوجوانوں لکھیا تے ہے مگر اسی پابند بھی نہیں ہاں کیونکہ اسی عشق والے ہاں صدیق اکبر نے رسول اللہ تو سب کو جو وار کے دسیا کہ عشق پوچھدا نہیں معراج دی رات جدو ابو جہل نے پوچھا سی نا کہ ابو بکر جے کوئی آکھے میں راتی رب کل گیا ساں تے منیا جاندا ہے آکھیا نہیں انہیں آکھیا تیرا نبی کہندا ہے تے صدیق نے اے نہیں سی آکھیا تو ایتھے کھلو پہلے میں نبی نو پوچھ کے آواں کہ یا رسول اللہ تساں آکھیا بھی ہے کہ نہیں عشق دلیلہ نہیں مانگدا صدیق نے آکھیا اچھا میرے یار نے آکھیا آکھے آکھو فرمایا جے کملی والے آکھیا نا تے پھر ٹھیک ہی آکھیا عشق دلیلہ والے پینڈے نہیں پیندا عشق منن والے پینڈے پہ جاندے تو گرامی قدر حضرات عشق دلیلہ والے پینڈے نہیں پیندا علماء بیٹھے نڈن پوچھ لو حدیثہ ہے کہ نہیں کہ صحابہ نے نبی پاک دا خون پی لیا شریعت جائز خون پینا جائز نہیں تے جیو پوچھن والے پینڈے پہ جاندے کہ میں پہلے دلیل دیو کہ نبی دا خون پینا کتے لکھے ہے پھر کدے نہ پیندے پر وہ دلیل والے پینڈے پہ ہی نہیں وہ عشق والے پینڈے سے نبی پاک دا بول مبارک حضور دا پیشاب مبارک پیتا کہ نہ پیتا بھائی پیشاب پینا جائز ہے پر پی گئے وہ بولو سبحان اللہ یہ روایات ممبر تے بیٹھ کے علماء اس واسطے نہیں سنا دے یا اسی اس واسطے زیادہ نہیں سنا دے کہ جے کسی دے ذہن چ شک بھی آ گیا تو بے ایمان ہو جانا ہے کیونکہ ادب رسول دا مقام ہے ورنہ حدیثاں تے بڑیاں پڑیاں نے بیان اس واسطے نہیں کر دیاں کہ تیرے امتی نو شک نہ ہو جائے کہ تیرے بے ادبی دا کوئی خیال نہ گزر جائے کہ تیرے بے ایمان ہی نہ ہو جائے ورنہ ہے حدیثاں تے بڑیاں پڑیاں نے تو دلیل ہمیشہ عقل مندی ہے عشق دلیل نہیں مانگدا ایک کہہ رہے نے ایسے واسطے بابا بلے شاہ نے ایک کوئی مصرے جو سمجھا دیتا اے بابا بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا قراوے خدا عشق کردا صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا قراوے خدا اے جتھے جاوے جگا دے عاشق دسر نئے کعبہ تے نا کربلا وے
خدا اے جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نئے کعبہ تے نا کربلا وے خدا عشق دیا سبحان اللہ یا علی بابا بلے شاہ گل ہی نہیں مکا دیتی انہاں کہا کوئی دلیل نہیں امام راضی نو شیطان نے آکھیا نا سے رب نو کیڑی دلیل تے مننا 360 دلیلاں دتیاں تے شیطان نے ساری رد کر دتیاں آخری ہچکی آئی تو ادھر مرشد بیٹھے تے مرشد دور بیٹھے تے وضو دا پانی دا ایسر کر کے چلو لے کے فضا چ سٹ کے فرما دینے کنوں دلیلاں پیا دینا ہے انہوں کہہ رب نو میں دلیل نہ نہیں مندا رب نو میں دل نال مننا دلیلاں تے ہن پر اسی میلاد دل نال ملانے ہاں دل نال منانے ہاں دلیلاں تے ہن گرامی قدر حضرات 1500 سال ہو گئے دلیلاں دے دیاں جنہ دے بختاں چ نہیں ہونا نہیں مننا تے جنہ نے مناونا ہونا بغیر دلیل دے بھی منائی جانا ہے یہ کہہ رہے ہیں شعر پڑھ دے ہوں کہاں نوری مکھڑا نالے زلفاں کالیاں اس صدقے باری جان دیکھن والیاں تے چن چڑیا آمینہ دے لال دا جنوں جن چن چڑھن دی خوشی ہے بلندے آواز نال پڑے اے چن چڑیا آمینہ دے لال دا مک گئیاں دنیا تو راتاں تالیاں پئی چن چڑھے آمینہ دے لال گاؤں اے چن چڑھیا آمینہ دے لال گاؤں مک گئیاں دنیا تو راتاں تالیاں اے نوری مکھڑا نال زلفاں کالیاں صدقے باری جان ویکھن والیاں شادی تے کال حضرت دی بس میں 2 منٹ چ دوواں دی سنا دینا دوویں عشق دے امام نے دوویں عشق والے نے تو اعلی حضرت نے جو لکھیا اعلی حضرت دے چھوٹے بھائی حضرت مولانا حسن رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ کہ ناز شریف جدو نواں نواں لکھنا شروع ہوئے نا تے اعلی حضرت کو تصحیح کراندے سن تے اس ویلے داغ دہلوی بہت بڑے شاعر تے آپ اپنے اشعار دی نا تصحیح کران واسطے داغ دہلوی کو جاندے سن ایک دن عصر دی نماز دا ویلا تے حضرت امام حسن رضا خان فاضل بریلی نے اجازت طلب کی تھی ہاتھ چومے تے عرض کی تھی حضور میں استاداں کول چلیاں ذرا اپنی جڑی میں شاعری کی تھی دی تصحیح کران واسطے اعلی حضرت نے ایک نعت لکھی سی تے او پیش کر کے فرمایا چلے استاداں کو تے ایک نعت میں بھی لکھی ہے ذرا اے دی بھی درستگی کروا لے آیا جائے بولو وہ لے کے گئے نا تو جدو واپس آئے نا تے انہوں نے پوچھا حضرت نے کہ تساں میری جڑی نعت لکھی ہو دی تصحیح کرا کے آئے ہو حضرت مولانا حسن رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ فرمان لگے حضور میں تصحیح کی کرانی سی تو نہ کی کرنی سی انہوں جدو تھوڑی نعت لکھی پڑھی ہے نا
انہوں نے آکھیا کہ یہ دے غلطی دی تے گنجائش نہیں، پر میں ایک اضافہ کرن لگا. غلطی نہیں ہے کہ جنہوں میں ٹھیک کرا، مگر اضافہ ایک کرن لگا. تے اعلیٰ حضرت نے میرے والو ہاتھ جوڑ کے آکھیا جی کہ جڑا اضافہ میں کرن لگا نا، انہوں مٹایا جنا، انہوں اپنی نعت دے وچ شامل کر لیو. او اضافہ کیے تے او نعت کیے. پڑھیں جے سبحان اللہ کو سارے. اعلیٰ حضرت فاضل بریلی نے نعت لے کے بھیجی، ان کی مہک میں دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہک میں دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں. ایک ہوندہ مطلع تے ایک ہوندہ مقطع. مقطع دے اندر شاعر اپنا نام لکھ دے، پر جدو اعلیٰ حضرت نے نعت لکھ کے بھیجی تے آپ نے مطلع تے لکھیا پر مقطع نہیں سی لکھ کے بھیجیا. تے داغ دل بھی نے تھلے مقطع لکھ کے بھیجیا. تے مقطع لے کے انہیں عرض کی تھی، ملک سخن کی شاہی تم کو رضا مسلم، ملک سخن کی شاہی تم کو رضا مسلم، اے ملک سخن کی شاہی تم کو رضا مسلم، جس سمت آگئے ہو سکے بٹھا دیے. یاد رکھیو شیر اعلیٰ حضرت نہیں، اے داغ دل بھی رہے، ورنہ شعراء حیران سن کہ اعلیٰ حضرت ورگا اتنا عجز کرنے والا ایڈی وڈی گل کی میں کہہ سکتا اپنے بارے. ادھے تے تکبر ہے، ادھے تے غرور ہے کہ آپ آکھے کہ ملک رضا کی شاہی تم کو رضا مسلم، ملک سخن کی شاہی تجھ کو رضا مسلم، یہ سمت آگئے ہو سکے بٹھا دیے ہیں. یہ اعلیٰ حضرت نے نہیں آکھیا، اس وقت دے سب تو بڑے شاعر نے آکھیا. تے اعلیٰ حضرت نے قبول کیتا تے اپنا مقطع نہیں لکھیا، بلکہ داغ دل بھی دے مقطع نو اپنی نعت وچ شامل کر لیا. اعلیٰ حضرت اس شخصیت نے جنہوں بڑے بڑے علم والے بھی بن گئے، شاعری والے بھی بن گئے، تے روحانیت والے بھی بن گئے. بابا بلے شاہ رحمت اللہ علیہ تواڈے تے قصور دا شہنشاہ ہے، تو ہمیشہ سن دے ہو کہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی اور مفتی صاحب قبلہ اور دیگر مفتیان اعظام نے قصور دینے میں الحمدللہ بڑی مرتبہ گل کی تھی کہ بابا بلے شاہ دی سیرت جڑی تسی ایتھے بیان کر گئے ہو نا، وہ یقین ہے کہ میرے واسطے بھی اعزاز سی، اور میں نے خود نہیں سی پتہ لگا کہ میں بیان کیویں کر گیا، یہ میرے کو کروایا گیا سی. حقیقت ہے کہ او روحانی کو طاقت سی بابا جی رحمت اللہ علیہ دی، جنہاں اس دنوں میرے کو بیان کروا لیا، اور بڑا تفصیلاً اور بڑا روحانی بیان سی. الحمدللہ انہاں دی فیض دی نگاہ نال. بس آخری گل اوہی جڑی میں ہمیشہ سنانا کہ ادھر بابا بلے شاہ نو بھابیاں نے تے بہناں نے مینا ماریا، تے بلے نو سمجھاون لگیاں پہنا تے پر جائیاں، تے اکھیا تو سید ہو کے تے ارائیاں دے بیت ہو گیا، ارائیاں دے بیت ہو گیا. بابا بلے شاہ لوگاں دے میں نے سن کے نا، میں پہلے بھی عرض کرنا میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے نے، عشق اس دن مکمل ہوندا جدوں کوئی یار دا مینا مارے، جدوں کوئی یار دا مینا مارے عشق اس دن مکمل ہوندا. مینا وجہ تے بابا بلے شاہ کہن لگے ارائیاں کیڑا کولوں دیتا ہے، انہوں نے سیدہ کو لے کے سیدہ نو ہی دیتا ہے، کیونکہ حضرت پیر شاہ نیت رحمت اللہ علیہ دے جڑے مرشد سن وہ بھی سید سن، تے جڑے مرید سن بلے شاہ بھی سید سن، وچ ارائیں ادھر بھی سید تے ادھر بھی سید. لوکا میں نے مارے تے بابا بلے شاہ دے لباں چوں نکل گیا سیداں کولوں لے کے سیداں نو دیتا ہے، ارائیاں کیڑا کولوں دیتا ہے.
ادھر حضرت شاہ عنایت رحمت اللہ علیہ اپنی پیلیاں وچ کھیتاں وچ حال چلا رہے تھے دوہاں پتراں نوں نال بٹھا کے تے 12 بجے پیلی کی بیٹھ کے تے کھانا کھا رہے تے اے انج کر کے آپ نے بوٹی اپنے منہ چ رکھی ہے تے ادھر بلے شاہ رحمت اللہ علیہ قصور وچ اے جملہ بولیا تے پیراں بھی سن لیا تے پتراں بھی سن لیا تے بڑا پتر بول کے کہنے لگا بابا جی سن دیو بلا کی پیا کہندا ہے سن دیو بلا کی پیا کہندا ہے سائیں عنایت رحمت اللہ علیہ نے اس طرح کر کے بوٹی توڑ کے رکھ کے فرماندے نے بلیا چلہ ہی ہو گیا یہ بلیا چلہ ہی ہو گیا یہ بس پھر فیض سلب کر لیا گیا تے میری ملت نوجوانوں کہ تو نے یاد ہے بابا بلے شاہ نے کیویں مرشد نو منایا یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیو دودھ بھاویں دو من ہووے نا تے او دے وچ گھیو بھی ہوندا ہے دہی بھی ہوندا ہے لسی بھی ہوندی ہے مکھن بھی ہوندا ہے سارا کچھ اس دودھ چوں نکلدا ہے مٹھائیاں بھی نکلدیاں برفی بھی نکلدی ہے تے سچی دسو جے دودھ نو 2 سال رکھ دئیے تے یہ ساری چیزاں نکلدیاں نہیں پر جے اینی ساری جاگ لائیے نا جدو جاگ لگدی ہے نا پھر وہ دہی بھی بن جاندہ اس دہی چو لسی بھی نکل ہوندی ہے مکھن بھی نکلدا گھیو بھی نکلدا تے مٹھائیاں بھی بن جاندیاں نے پر کدوں نکلیاں جدوں جاگ لگی انسان جتنا مرضی فضا چ اڑ لوے او دے کول منع دے حساب نہ روحانیت ہوے جب تک مرشد جاگ نہ لاوے انہیں دیر تک کچھ نہیں نکلدا پاویں بلے شاہ ہی ہوے پاویں بلے شاہ ہوے اس واسطے اللہ والے کو جائیدا ہے کہ اللہ والے وہ جاگ لگاندے نے وہ جاگ لگاندے نے پھر انسان دے وجود چوں ریت پانی سب کچھ نکل جاندا ہے تے سونے دا بن جاندا ہے اللہ تعالیٰ میری تواڈی حاضری نو قبول فرمائے پھر کدے آئے تے تفصیلاً عرض کران گے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ